بسم الله الرحمن الرحيم. يا علي تو ہی تو ہے میرا امام. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين ونار للكافرين والمنافقين. وآدم بين الماء وطين الصلوات. ابتدائي مجلس جی میں کربلا دے میدان وچ دانے دے دی حسین ابتدا کیتی ہے. میں اتے سونے اکبر تو شروع کراں. پنڑے آیا بسم اللہ تے کوئی امری سمجھ کے پنڑی آیا نال آیا کران سوال میری نہیں نبھدی مخدوم نانے تو میں کوئی اکبر پتر ولا. بسم اللہ بسم اللہ بسم اللہ.
ਪਏ ਜੋੜੀ ਅਮਾਨ ਰੱਖ
نہیں ڈھلے تو پہلے کھیل بیٹھا اکبر دات نہ پے ایویں ٹر دے آندے بس بس پڑدا رو دے آندے اکبر تیری موسم تو شادی دی اکبر بڈڑا بابا منت کرے نہیں میدان رہنا ہے جوان مثلا نال کچھ مشورے کر دیں اکبر پیو دے پیرا تے ہاتھ رکھ کے ہے بابا وڈا تو سجا دے سیدا دے او وڈے ہونے نال ملکاں دی اصلائی تو چھوٹا ہے تیرے نال چھوٹی چلا کرنی ہے اکبر آدے بابا دسا حسین آدے دساں دی موسم نہیں میدان والی آدے بابا اجازت حسین آدھے تھوڑا جیا مشورہ کرا ایک بند بڑا چبیا حسین دیا کمتیا کلیا نشان